محترم جماعت دی ایک بہت بڑے عالم دین نے جنہ دا نام ہے فضیلت الشیخ حضرت علامہ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ تعالی کراچی والے فرماتے نے میں کراچی کے اندر ایک مسجد اندر گیا خطبہ جمعہ افتتاحی خطبہ جمعہ پڑھان واسطے خطبہ جمعہ پڑھان تو بعد ایک آدمی میرے کو آیا تے آگے کہنا ہے جی میں مسلک اہل حدیث قبول کرنا چاہنا میں نے آکھا اچھی بات ہے لیکن تو میں نے اے دس بھی اے مسلک قبول کرن دی وجہ کی ہے سبب کی انہیں آکھا جی سبب ہے کہ اے جی مسجد نا اس مسجد نال والا گھر میرا ہے میں مسجد دا گوانڈی ہاں مسجد دا پڑوسی ہوں تے جدوں اس مسجد دی بنیاد رکھی گئی تے لوگاں آکھیا کہ اے مسجد دے وچ نہ جایا جے کیونکہ اے جنہ دی مسجد ہے نا او درود دے منکر نے لوگ گلاں کرتے رہے مسجد کمپلیٹ ہو گئی بن گئی تسی آئے خطبہ جمعہ تسی شروع کر دیتا تے ایمیں اچانک میرے ذہن اندر خیال آیا کہ یار لوگ جو کہتے ہیں بھی یہ درود منکر نہیں تے میں آج ذرا ججمنٹ تے کرا بھی واقعی درود نہیں پڑھ لے انہاں دا جو خطیب تقریر کرنے لگا ہے جمعہ پڑھانے لگا ہے تے پتہ لگ جائے گا تے میں چونکہ نال دا گھر میرا سی آواز آ رہی سی تے میں توجہ نال بیٹھ گیا تے نال میں کاپی پینسل بھی رکھ لئی بھی چلو جے کوئی اکا دکا پڑھے گا تے میں نوٹ کر لاں گا بھی کنے میں تسی خطبہ شروع کر دیتا خطبے دے اندر درود پاک پڑھیا پھر نبی صلی اللہ علیہ وسلم دا نام لیا پھر درود پڑھیا پھر حمد و ثنا تو بعد نبی پاک علیہ السلام دی ذات پاک تے پھر درود پڑھیا پھر تسی آپ علیہ السلام دی احادیث شروع کر دیتیاں حدیث دے وچ بھی درود پڑھیا جدو حدیث دا ترجمہ کر لگے پھر درود پڑھیا 1 وری 2 وری 10 وری 15 وری 20 وری 50 حتیٰ کہ تسی جمعۃ المبارک دے خطبے دے اندر تقریباً 100 مرتبہ نبی پاک دی ذات پاک دے درود پڑھیا تے میں کاپی پینسل پر رکھ کے تے میں آکھیا اللہ سنیا میرے یقین ہو گیا ہے اے درود دے منکر نہیں بلکہ اصل درود والی اے نے لہذا آج تو بعد ممی انہاں دے نال رل جانا ہے